رسوله الكريم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. سارے بلی درود شریف پڑھ لو. صلاۃ و سلام علیک یا رسول اللہ وعلی آلہ و اصحابہ یا رسول اللہ والصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلہ و اصحابہ یا رسول اللہ. نہایت ہی واجب الاحترام عزیزان گرامی قدر، کل جی آیت کریمہ دی میں تواڈے سامنے تفسیر عرض کیتی سی کہ ان الذین کفروا سواء علیہم، کہ فرمایا محبوب جنہ دی قسمت دے وچ کفر ہے، فرمایا کہ تسی ڈراؤ یا انہاں نوں نہ ڈراؤ، یا یعنی اسلام دی انہاں نوں دعوت دیو یا نہ دیو، تے فرمایا او لا یؤمنون، او ایمان نہیں لیان گے. اسی آیت نو ذہن وچ رکھنا ہے تے اگے سارا سمجھ آ جائے گا. وَمِنَ النَّاسِ مَن یقول، فرمایا پھر وہ لوگ جڑے نے منافق پرست وہ سرکار دی بارگاہ چاہتے ہیں تے آ کے وہ کی کہندے نے وَمِنَ النَّاسِ مَن یقول آمنا، کہ اسی آمنا ایمان لے کے آئے ہیں باللہ اللہ تے وبالیوم الآخر، اور یوم آخرت تے وما ہم بمؤمنین. اللہ فرما رہے وہ ایمان لے کے نہیں آئے. سرکار دی بارگاہ چو آ کے عرض کر رہے ہیں کہ وَمِنَ النَّاسِ مَن یقول آمنا، کہ سونیا اسی ایمان لے کے آئے ہیں اللہ تے باللہ وبالیوم الآخر، اور آخرت دے دن تے وما ہم بمؤمنین. اللہ فرما رہے سونیا ایمان لے کے نہیں آئے. ہاں جی، وہ زبان دا اقرار کر رہے ہیں، زبانی کلمہ ہر کوئی پڑھدا، دل دا پڑھدا کوئی. فرمایا وہ زبانی اقرار کر رہے ہیں، ہاں جی، لیکن فرمایا وہ تصدیقم بالقلب، وہ فرمایا کہ دلوں تصدیق نہیں کر رہے، اقرار باللسان کر رہے ہیں. وہ تصدیقم بالقلب والا چکر کوئی نہیں. ہاں جی، سرکار دی بارگاہ چو آ کے یہ کہندے نے اسی ایمان لے کے آئے ہیں. اللہ فرما رہا محبوب یہ ایمان لے کے نہیں آئے. یعنی پتہ چلیا کہ ایمان یا جس چیز دا بھی اقرار کرنا وہ فقط زبان نال اقرار نہیں، فقط زبان نال اقرار نہیں، وہ دل دے نال بھی اقرار کرنا پائے گا. کی ہے؟ دل دے نال بھی، بولو دل دے نال بھی. تو ہم دسیا سی نا کہ قرآن پاک سے اللہ رب العزت نے جڑیاں پہلیاں آیات نے وہ منافقاں دیاں نشانیاں دسیاں نے کہ منافق کنوں آکھیا جاندہ ہے، منافق کنوں آکھیا جاندہ ہے. یہ مکے تے مدینے دے منافق نے جڑے سرکار دی بارگاہ چاہندے نے تے آ کے کہندے نے یا رسول اللہ اسی ایمان لے کے آئے ہیں اللہ تے بھی اور آخرت دے دن تے بھی، لیکن اللہ فرما رہا وما ہم بمؤمنین، فرمایا وہ ایمان والے ہے ہی نہیں، وہ ایمان لے کے آئے نہیں. ان دے اندر ایک یہ چیز ویکھو بیلیو کہ ساڈے بھی اج آس پاس اس طرح دے ہزاراں لوگ موجود نے جڑے منہوں کچھ ہور تے دلوں کچھ ہور، منہوں کچھ ہور تے دلوں، بولو دلوں کچھ ہور. تے اے اج دا دستور نہیں، یہ تانوں قرآن پاک سنا رہے ہیں، یہ ازل تو چلدا آ رہا ہے کہ زبان تو اقرار کر دیتا بھی اسی تیرے نال ہاں تے لیکن دلوں کوئی گل بات نہیں. تے لہٰذا زبان تے دل دا ساتھ ایک ہونا چاہیے تا اللہ رب العزت دی ذات مہر لاندی ہے. ورنہ اللہ فرما رہا وما ہم بمؤمنین، فرمایا تسی ایمان والے نہیں جے، مت سمجھا جے بھی تسی میرے محبوب دی بارگاہ چاہ کے اقرار کر رہے ہو، لیکن وہ تہاڈا زبانی اقرار ہے، تہاڈے دل دا اقرار نہیں. فرمایا وہ کیویں اللہ والے فرماندے نہ مکھ نہ مکھڑے دا دل ویکھ دے. ہاں جی، مدینے والے جدوں بھی ویکھ دے وہ دل ویکھ دے، کہ یعنی یہ دل ہے. فرمایا دلوں اقرار کرنا پڑے گا. جویں سورۃ حجرات 26 پارہ پہلا رکوع اللہ نے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی. فرمایا محبوب جتنے تیرے یار نے یا جتنے تیرے صحابی نے فرمایا امتحانہ، فرمایا میں انہاں دے دلاں دا امتحان لیا ہے، میں انہاں دی زبان دا امتحان نہیں لیا بھی وہ زبان نال اقرار کر دیں. حضرت ابوبکر صدیق کہندے نے سونیا تیرے تو جان قربان، تیرے تو مال قربان، تیرے تو گھر بار قربان. عمر فاروق کہندے نے سونیا تیرے تو ہر شے قربان. عثمان غنی کہندے سونے ہر شے قربان. مولا علی کہندے سونے ہر شے. یعنی فرمایا کہ محبوبہ جتنے بھی تیرے صحابی نے اقرار کر رہے ہیں تے فرمایا انہاں دا فقط زبانی اقرار نہیں،
امتحانا میں رب نے انہاں دے دل ویکھے نے میں رب انہاں دے دلاں دا امتحان لے آئے اتقوا فرمایا محبوبہ اے زبان تو بھی پاس نے تے دل تو بھی پاس نے اے دل تو بھی پاس نے تے زبان تو بھی پاس نے فرمایا اے جو دلوں کو بول رہے نے فرمایا وہی زبان چو بول رہا ہے فرمایا جو زبان ہے وہ دل ہے فرمایا دل دے زبان ایک ہے کی ہے بولو کی ہے جدوں اللہ دے قرآن نے فرما چھڑیا سورت حجرات 26 پارہ ہے پہلا رکوع ہے اللہ رب العزت نے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ و اجر عظیم اللہ فرمایا محبوب جڑا تیرے ہاتھ چاہتے آ کے بیعت کر لئی تیرے غلام بن گئے تیرے صحابی بن گئے میں انہاں دا امتحان لے آئے اتقوا وہ سارے پکے نے لہم مغفرۃ میں سارے نو بخش بھی دیتا ہے سبحان اللہ کیسا کمال ہے کیسا کمال ہے میں آکھیا سارے نو میں لہم مغفرۃ سارے نو میں بخش بھی دیتا ہے لہم مغفرۃ و لہم اجر عظیم اور فرمایا قیامت والے دن انہاں واسطے بڑا بڑا اجر عظیم ہے سبحان اللہ بہت بڑا میں انہاں نو انعام عطا فرمانا ہے تے بابا نے آج جدو مطلقاً اللہ نے قرآن وچ فرما دیتا کہ سونیا میں انہاں دے امتحان لینے دلوں پکے نے تے پھر دسو کسے صحابی دے ایمان تے شک رہ گیا بولو نا قرآن کھولی بیٹھا قرآن کھولی بیٹھا کسی بندے نو انکار ہے تے آ کے پڑھ لے اپنے آپ پڑھ لے حوالہ میں تانوں پتہ دے چھڑدا ہوں ہر گھر دے اندر قرآن پاک موجود ہے ترجمہ موجود ہے پڑھو سورت حجرات ہے 26 12 ہے پہلا رکوع ہے اللہ رب العزت نے فرمایا محبوب میں انہاں دے امتحان لین امتحان انہاں دے لین کنج امتحان لین کہ ادھر سرکار حکم فرما رہا ہے کہ لاؤ جی غزوہ تبوک تے جانا ہے کچھ لے کے آؤ حضرت عمر بن خطاب کہندے نے آج میں صدیق تو ود جانا ہے حضرت عمر بن خطاب نے اکثر ہر جگہ تے خواہش کرتے ہوں سن کہ میں آج ابو بکر تو ود جانا ہے لڑائیاں تے اسی بیان کرتے ہیں یوسف صاحب کدی اسی یہ بیان کیتا بھی انہاں دی لڑائی ہوندی کیڑی شاید سی فاستبقوا الخیرات اللہ فرمایا کہ دین دے وچ ایک دوسرے تو اگے ودو سرکار نے فرمایا غزوہ تبوک تے جانا ہے مال لے کے آؤ ضرورت ہے مال دی حضرت صدیق اکبر بھی اٹھے تھے عمر فاروق حضرت عمر فاروق دوڑ کے گیا تو کہندے اج میں ابو بکر تو ود جانا ہے کس کام وچ فاستبقوا الخیرات دین دے کام وچ دین دے کام وچ بابا جی محمد علی شاہ صاحب فرماتے ہوتے بیلی ہوئے نا آکھیا کرو بھی ایک بندے کو ایک قلعہ تو آکھے نہیں میں 2 لینے تو میں کہا نہیں ایک بندہ ایک نماز پڑھ رہا ہے تو آکھ میں 5 ہی پڑھنی ہیں اے دین دے اندر سبقت ہے حکم بھی ہے بے فاستبقوا الخیرات فرمایا دین دے اندر ایک دوسرے تو ودو سبقت لے جاؤ ایک دوسرے تو یہی صحابہ کرام دا وتیرہ ہے حضرت عمر بن خطاب گئے گھر جا کے ہاں جی فرمایا سارا مال جمع کیتا اندر وچوں ادھ ماریا ادھا رکھیا گھر والیاں نے گھر رکھیا تے ادھا چوک کے نبی پاک دی بارگاہ چ لے آئے ہاں جی تے صدقے جاواں حضرت ابوبکر صدیق فرماندے رہے جی کر کے دیواراں تے ہاتھ پا مار دے کوئی کہلے تے نہیں رہ گیا کوئی سوئی تے نہیں رہ گئی بھی جڑے یار دی بارگاہ چ حاضر نہ فرمایا ہر شے لے دی اپنے تن دے کپڑے اتارے امام جلال الدین سیوطی تاریخ الخلفاء چ لکھ رہے ہیں فرماندے نے اپنے تن دے کپڑے اتارے کہ اے نقش بندیاں دے اندر چیز ہے یہ سائیاں سانوں بھی پوایا ہے بوری دا لباس یہ جدوں نقش بندی سلسلے دے منازل طے کری دیاں نے نا کہ یہ جدوں خلافت والے معاملے چاہیے ہے یا سیٹ تے بیٹھنا ہے گدی تے یہ سارے سائیں پیپر لے کے باندھے نے انج نہیں باندھے ہے ہاں جی انج نہیں باندھے تے یہ کائنات عالم میں سب تو پہلے جنہ نے فقیری اور درویشی دا لباس پایا ہے انہاں دا نام حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ آپ نے اپنے تن دے کپڑے اتارے تے بوری دا لباس ہٹ جنہوں کیا ہے بوری دا لباس آپ نے پایا تو فرماندے نے کنڈے جڑے نے انہاں دے فرمایا بٹن لا لے تے سرکار دی بارگاہ چ آ گئے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ جی یا رسول اللہ فرمایا میری نظر نبوت نال ویکھو اج وحدہ لا شریک نے نوری مخلوق نو فرمایا بھی اپنے نوری لباس اتارو میرے یار صدیق دی سنت ادا کرو سبحان اللہ فرمایا سارے اپنا نورانی لباس اتار دیو تے فرمایا اج عرشیاں نے بھی فرمایا ابو بکر دی سنت ادا کر کے تے فرمایا بوری دا لباس پایا
کہ آقا علیہ السلام نے فرمایا صحابہ جی یا رسول اللہ، فرمایا تسی بھی صدیق دی سنت ادا کرو. ہاں جی، کہ یعنی فرمایا کہ رکھیا اپنے تن دے کپڑے بھی نہیں، وہ کپڑے بھی سرکار دی بارگاہ چ لے آئے، وہ کپڑے بھی سرکار دی بارگاہ چ لے آئے، آقا علیہ السلام دی بارگاہ چ لے آ کے رکھیا سارا سامان. اللہ اکبر. ہن سرکار دے سوال کرن دا انداز کیسا ہے؟ اہل سنت و جماعت دے عقیدے تے مہر ہے. صرف سوال ہی نہیں، مہر ہے. اور یار لڑائی جھگڑے کی گل ہی کوئی نہیں. حدیث رسول ہے، انہوں پڑھو تے اچھے طریقے دے نال پڑھو تے پڑھ کے انہوں سمجھو. اے قرآن ہے جیسے اندر تمہیں سمجھا رہے ہیں، بڑیاں گلاں تمہیں سمجھ آ گئی ہونی ہیں. اے قرآن ہے، انہوں پڑھو آسان طریقے نال، ترجمہ پڑھو، ان کی تفسیر پڑھو. پتہ ہی نہیں، لوڑ ہی کوئی نہیں لڑائی دی. ہر بندے نو پتہ لگ جائے گا حق کی ہے باطل کی. اج دا پر فتن دور ہے، سمجھ آندی نہیں شاہ جی پتہ نہیں حق تے کون باطل تے کون. میں کہنا قرآن اور احادیث تے ہوندیاں جے پھر بھی تینوں مینوں حق دی شان نہیں ہو رہی تے پھر ربوں آئی. آ گئے آقا علیہ السلام نے غیب دان نبی. آقا علیہ السلام نے فرمایا عمر جی یا رسول اللہ. فرمایا گھر والے واسطے کی چھڑ کے آئے؟ سوال الفاظ سے غور کرے. گھر والوں واسطے کی چھڑ کے آیا ہے؟ پتا سی نا بھی ادھا چھڈ آئے نے، ادھا چھڈ آئے. گھر والوں واسطے کی چھڈ کے آیا ہے؟ حضرت عمر بن خطاب عرض کر دینے فدا کا ابی و امی یا رسول اللہ، سونے ادھا لے آیا تے ادھا بال بچوں واسطے چھڈ آیا. آقا علیہ السلام نے فرمایا ہاں بھائی ابو بکر گھر کنوں چھڈ کے آیا؟ عمر بن خطاب واسطے الفاظ کی استعمال کیتے، فرمایا گھر والیاں واسطے کی چھڈ کے آیا ہے؟ پتا سی صدیق نے اپنے تن دے کپڑے بھی لے آیا ہے. آقا علیہ السلام نے فرمایا گھر کنوں چھڈ کے آیا ہے؟ ہاتھ بن کے عرض کیتی سونے رب رسول دے ہوندے کسے تیسرے دی لوڑ ہے؟ گھر سونے رب دے ہوندے رسول نو چھڈ کے آیا. تے اللہ فرما رہا سونے میں انہاں دے امتحان لینے، میں انہاں دے اج کر کے امتحان لینے. تے فرمایا اے رکھ دے اپنے کول تن دے کپڑے بھی نہیں. ہاں جی، رکھ دے اپنے تن دے کپڑے بھی کوئی نہیں. تے ویلی وہ چیز ہے وے کہ جیڑے ابو بکر صدیق اللہ اکبر او تاجدار صداقت بابا نیاز اپنے تن دے کپڑے بھی لا کے نبی پاک دی بارگاہ چ رکھ دے وے، انہوں باغ دی لوڑ سی. افسوس دی گل نہیں، بولو نا، بولو سارے بولو نا. افسوس دی گل نہیں پتر سجاد، افسوس دی گل نہیں بھی جیڑے صدیق اکبر پاک اپنے تن دے کپڑے وہ بھی لا کے تے نبی پاک دی بارگاہ چ رکھ رہے ہیں تے گھر دے وچ دیواراں تے ہاتھ پا مارتے ہیں بھی نہ کو کھل رہ جائے تے نہ کو سوئی رہ جائے جڑی یار دی بارگاہ چ پیش نہ کر سکاں. وہ جن نے رکھے اپنے تن دے کپڑے بھی نہیں انہوں باغ دی لوڑ سی. بولو نا، انہوں باغ دی لوڑ سی. اللہ اکبر. نہیں یہ گل ہے ہی کوئی نہیں، ہے ہی کوئی نہیں. اللہ اکبر. آقا علیہ السلام دے غلاموں سرکار دے صحابہ نے تے اپنا تن بدن محبوب پاک دے قدماں چ پیش کر چھڈے، محبوب پاک دے قدماں چ پیش کر دیتا. آقا علیہ السلام دے غلاموں صحابہ کرام قبضہ کرن والے نہیں، صحابہ کرام حق دلان والے نے. کی نے حق بولو، حق دلان والے نے. صرف اشارہ کرنا ہے. تمہیں واقعہ سنایا سی نا کہ جس وقت ایران فتح ہویا تو حضرت آقا امام حسن تے امام حسین پاک حضرت عمر فاروق کو اپنا حق لینا ہے. اجے جانگتے بھی نہیں گئے. اللہ دا قرآن کے اندر سورۃ انفال نماز پارا ہوا یسألونک عن الانفال قل الانفال للہ والرسول. فرمایا مال غنیمت اللہ دے اندر رسول واسطے. اس تو بعد فرمایا جڑے جہاد تے جاندے نے انہاں واسطے، جڑے سپاہی ہوندے نے انہاں واسطے مال غنیمت. مال غنیمت کنوں آکھیا جاتا ہے بھی ایک علاقے نو فتح کیتا ہے، اتوں جڑا مال آیا ہے وہ مال نو سارا جمع کیتا جائے گا تے وقت دا جڑا امیر المؤمنین ہوئے گا وہ جڑے فوجی گئے نے جا کے حق دی خاطر لڑے نے جہاد کیتا ہے انہاں وچوں ونڈ کے سارا حصہ انہاں نوں دتا جائے گا. مال غنیمت اینو آکھیا جاتا ہے. مال غنیمت آیا. اللہ اکبر. حضرت امام حسن آئے، آکھیا چاچا عمر میرا حق مینوں دیو. فرمایا اینوں 10,000 دیو. امام حسین آئے، فرمایا اینوں بھی 10,000 دیو. پتر اٹھ کے کھڑا ہویا کہندا ابو جی یہ تے جنگ تے ہی نہیں گئے، یہ تو لڑن واسطے نہیں گئے، یہ تو میدان جہاد ہی نہیں گئے.
تے ابا جی مینوں تسی 5000 دے رہے ہو، انہاں نوں 10,000 دے رہے ہو. عمر بن خطاب دا الفا قیامت تک روزے روشن دی طرح چمک رہے ہیں. حضرت عمر بن خطاب نے فرمایا او عبداللہ عمر پتر سن، تینوں اپنی جنگاں دی نظر آ رہی ہیں، تینوں اپنی جنگاں نظر آ رہی ہیں. فرمایا مینوں محمد مصطفیٰ دی نسل نظر آ رہی ہے. فرمایا تینوں اپنی جنگاں نظر آ رہی ہیں. فرمایا کیڑیاں جنگاں؟ فرمایا مینوں تو مصطفیٰ کریم دی نسل نظر آ رہی ہے. حق دیتا کہ لیا؟ نہیں تو عمر بن خطاب فرما نہیں سی سکتے بھی شریعت بھی کہہ رہی ہے، قرآن بھی کہہ رہا ہے کہ نہ بھائی مال غنیمت انہاں واسطے ہے جڑے میدان جہاد جاندے نے. فرمایا تسی تے گئے ہی نہیں. یعنی پتہ چلیا کہ حضرت عمر بن خطاب دا بھی یہ عقیدہ سی بھی ساری کائنات کھائی زہرا دے پتران دا صدقہ رہی. سبحان اللہ. تے لہذا اللہ دا قرآن کی کہہ رہا ہے میں انہاں دا امتحان لیا ہے، میں انہاں دا امتحان لیا ہے. اقرار باللسان بھی نے تصدیق بالقلب بھی نے. سبحان اللہ. فرمایا زبان تو بھی پکے نے اور فرمایا دلوں میں پکے نے. تو لہذا آقا علیہ السلام دے غلاموں صحابہ دی تعلیمات بھی ہے، سرکار کریم صلی اللہ علیہ وسلم دی تعلیمات بھی ہے، اولیاء کرام دی تعلیمات بھی ہے کہ صرف زبان نال اقرار نہیں، کسی نے مننا ہے تو دلوں منو. کی ہے؟ بولو بولو کی ہے؟ جدو کسی نے مننا ہے تو کی کرنا ہے؟ دلوں مننا ہے. ٹھڈے چ منافقت نہیں رکھنی، ٹھڈے چ منافقت نہیں رکھنی. مولا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ نے فرماندے نے کہ دکھاوے دی محبت نالو کھلی نفرت چنگی ہے. دکھاوے دا پیار نہ کرو، کھلی نفرت کر لو. اللہ لران کہہ دے بلے سونے سانو تیری اس گل نال اعتراض ہے، گل ختم. تو ویسے بھی شیخ سعدی رحمۃ اللہ علیہ فرماندے میریاں غلطیاں مینوں دسیا کرو کیونکہ انہوں نے میں ٹھیک کرنا. سمجھ آ رہی ہے؟ فرمایا میریاں غلطیاں میرے نال گل کرو، میں ٹھیک کرنیاں نے. فرمایا باہر جن دے نال کردے پائے انہیں نہیں ٹھیک کرنیاں. سمجھ آ رہی نہیں صاحب؟ ہاں جی نصیر صاحب سمجھ آ رہی؟ فرمایا میریاں غلطیاں دا اقرار میرے نال کرو کیونکہ انہوں میں ٹھیک کرنا ہے. لہذا جس بندے نال اعتراض ہوئے ان دے نال گل کریا کرو بجائے پورے پنڈ ہاں جی گندیاں جنانیاں کو ٹھنڈورا پھیر دینا بھی اے ہو گئی تے اے ہو گئی تے اے ہو گئی. جن دے نال اعتراض ہوئے نا انہوں پوچھ لئیدا ہوندا ہاں جی جناب اے گل تسی کیتی انج سانو گائیڈ کرو، سانو سمجھاؤ بھی یہ گل اس طرح ہی ہے، ساری عقل چ نہیں آ رہی. منافقت پہلی تو چھڑ دیو. پھر بھی میں وہ شعر پڑھ دیاں گا انہیں کیا انہوں ماہی کدی نہیں ملیا جڑا دو گھراں دا سانجا، ایکو پاسا رکھ نہیں ہیرے یا کھیڑے یا رانجا. ہاں جی ایک پاسا رکھنا پائے گا، دو پاسے لت رکھیے نہ سونے. اور تسی پنجابی لوگ مثال دیں بھی دو بیڑیاں چ پیر رکھنے والا کامیاب نہیں ہوتا. ہاں جی ایک بیڑی چ پیر رکھ، دو رنگ نہیں ایک رنگ ہو جا تو وہ رنگ مدینے والے دا رنگ ہے، وہ سرکار دا رنگ ہے، وہ عشق مصطفیٰ دا رنگ ہے. اللہ اکبر. فرمایا وامن الناس من یقول آمنا. فرمایا وہ آ کے کہیں گے یا رسول اللہ آمنا اسی مان لے کے آئے اللہ دے وبالیوم الاخر اور آخرت وما ہم بمؤمنین. فرمایا او ایمان والے بولو اے ایمان والے. فرمایا یخادعون اللہ. فرمایا وہ دھوکھا دیندے نے اللہ نو. ہاں والذین آمنوا اور انہاں لوگاں نو جڑے ایمان لے کے آئے. یعنی وہ منافق دھوکھا دے رہے نے، دھوکھا دینا چاہتے نے کہ اسی چلو اللہ نو دھوکھا دے لیں گے کہڑا رب نو پتہ لگنا اسی اندروں منیا یا اتوں منیا. تو پھر اس تو بعد ایمان والے نو دھوکھا دینا چاہتے نے. اگے سنو اللہ فرمایا وما یخدعون الا انفسہم. اور در حقیقت وہ اللہ نو دھوکھا نہیں دے رہا ہے، وہ اپنے آپ نو دھوکھا دے رہا ہے. وما یخدعون وہ دھوکھا دے رہے ہیں الا انفسہم اپنیاں جاناں نو، وہ اپنے آپ نو دھوکھا دے رہے ہیں. وما یشعرون. فرمایا وہ تے عقل ہی نہیں رکھ دے، وہ تے شعور ہی نہیں رکھ دے. وہ کہیں دے اسی اللہ رسول نو دھوکھا دے رہے ہیں، اسی ایمان والے نو دھوکھا نا نا نا. وما یخدعون الا انفسہم. فرمایا وہ اپنے آپ نو دھوکھا دے رہے ہیں، وہ اپنے آپ نو دھوکھا دے رہے ہیں. یعنی پتہ چلیا لکھاں بیر بیری نو لگ دے. ہاں لکھاں بیر بیری نو لگ دے تے چڑھ جاندے نے کچے. وہی وٹے کھان محمد جڑے رہندے پکے، وہی وٹے کھان محمد جڑے رہندے بولو جڑے رہندے. وٹے دی گل آ گئی ہے. میرے بابا جی دا عرس کل شروع ہو رہا ہے.
چلو انہوں دی وچ گل کر دئیے. پھر محمد علی شاہ صاحب نا اس طرح بازار چوں آ رہے یوسف صاحب تے بچے نا بیری سی انج کر کے نا وٹے مارتے پے بھی چلو بیر ڈگن گے سکھاواں. وہ فرماندے بچے نے انج کر کے وٹا ماریا تے اگے بابا جی سرکار سن انہاں دے نا متھے چ لگ گیا وٹا. وہ بابا جی سرکار نے وٹا چکیا تو بچہ جڑا نا گھبرا گیا بھی لگدا بابا مینوں مارے گا. بابا جی سرکار کول آئے تو کہنے لگا بابا جی میں قسم لے لو جان کے نہیں ماریا, میں تو انج کر کے ماریا ہے تے میں تو بیری نو ماردا پیا سا. آپ نے فرمایا بچہ بیری نو وٹا کیوں ماردا پیا؟ انہیں کہا جی بیری نو وٹا ماری ہے تو بیر دندی تے اسی کھانے ہاں. تو آپ نے فرمایا بچہ تیرا یقین کامل ہے, تیرا عقیدہ کامل ہے بھی بیری نو وٹا ماراں گا تو بیر دے گی. تو فرمایا جی اوہی وٹا کسے ولی نو لگ جائے تو وہ ایویں ضائع جائے گا. فرمایا اوہی جے وٹا کسے رب دے ولی نو بج گیا تو کہ کہنا تیرا وار ضائع جائے گا. فرمایا انج کر کے سینے نال لایا تو فرماندے جا بیری بیر دندی ہے جی وہ وٹا کسے ولی نو لگ جائے تو وہ ولی بنا چھڑدا ہے. آپ نے انہوں سینے دے نال لایا تو ولی بنا چھڑیا. ہاں جی آقا علیہ السلام دے غلاموں تانے مینے اس تو بعد انگلیاں بھی انہاں دی ذات تے اٹھدیاں نے جڑے پکے ہوندے نے, کیونکہ اللہ دے ولیاں نے فرمایا ہے نا لکھاں بیر بیری نو لگ دے چڑھ جاندے نے کچے اوہی وٹے کھان محمد جڑے رہندے بولو جڑے رہندے پکے. تے جڑے پکے ہوندے نے نا وٹے انہاں نو وجدے نے گلاں لوکی انہاں نو کردے نے تے ایسی پرواہ کوئی نہیں کیونکہ وہ ہے پکے نے. وہ ہے کی نے بولو وہ ہے کی نے پکے نے. تے اللہ فرما رہا ہے کہ مینوں دھوکھا دے کے یا ایمان والیاں نو یا میرے رسول نو دھوکھا دے کے تسی آپ دھوکھے چ جے تسی کچے دے کچے رہنا ہے. تے فرمایا جے پکے صدقے دل دے نال فرمایا مینوں تے میرے رب نو میرے محبوب نو مان لو گے تو فرمایا پھر پکے ہو جاؤ گے, پھر کچے نہیں رہو گے. پھر کی ہے پکے ہو جاؤ گے پھر کچے. اگے سنو اللہ فرمایا فی قلوبہم مرض, فرمایا انہاں دے دلاں دے اندر مرض ہے. انہاں دے دلاں دے اندر ایک یعنی منافقین دے دلاں دے اندر ایک مرض ہے. وہ مرض کا دی ہے وہ منافقت دی مرض ہے. کا دی ہے منافقت دی مرض ہے. اللہ فرمایا فزادہم اللہ مرضا, میں انہاں دی مرض نو ودا چھڈیا ہے. فزادہ میں زیادہ کر دیتا ہے, مرضا انہاں دی مرض نو میں زیادہ کر دیتا ہے. جویں اللہ رب العزت سورت 29 پارے دے اندر اللہ رب العزت فرما رہا ہے ان بطش ربک لشدید, فرمایا کہ میری پکڑ بڑی سخت ہے. فرمایا میں انج کر کے ڈھل دیتی ہوئی. فرمایا جدوں میں انج کر کے کھچدا پھر چڑھتے سورج ٹالتے ویکھے. ہاں جی پھر فرمایا اے انج کر کے جدوں میں ان دی لگام کھچدا نا ان بطش ربک لشدید, پھر میری پکڑ بڑی سخت ہے. پھر کیا میری پکڑ بڑی سخت ہے. اللہ فرما رہا تواڈے دلاں دے اندر مرض ہے, کوڑ ہے, میں انہوں ودا چھڈیا ہے. بلاؤ موجہ مارو موجہ مارو. اللہ رب العزت نے فرمایا والا ہم عذاب علیم, فرمایا انہاں دے واسطے دردناک عذاب ہے. کی ہے انہاں دے واسطے کی ہے دردناک عذاب ہے. بما کانوا یکذبون, کیوں عذاب ہے؟ بما کانوا یکذبون, جڑا انہاں نے رب دی ذات نو بھی جھٹلایا ان دے حبیب دی ذات نو بھی جھٹلایا. فرمایا ان دے بسبب انہاں واسطے بڑا وڈا دردناک بولو دردناک عذاب ہے. کہ فرمایا جنہاں نے آ کے میرے محبوب دی ذات نو بھی نہ منیا تے میری توحید دا اقرار بھی نہ کیتا, میرے محبوب دی نبوت دا اقرار بھی نہ کیتا. فرمایا والا ہم عذاب علیم بما کانوا یکذبون, فرمایا انہاں نو دردناک عذاب ہے بما کانوا یکذبون, بسبب ان دے جڑا انہاں نے جھٹلایا ہے. کی کیتا ہے بولو کی کیتا ہے جھٹلایا ہے. اس وجہ تو بیلیو اے جڑا عیسائی ہے غیر مسلم ہے, ہاں جی ان دے نال تعلق جڑا وہ نہ رکھیا کرو, کیونکہ وہ وحدہ لا شریک دا بھی منکر, ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین دا بھی منکر. ہاں جی ایک بندہ تیرے محبوب دی نبوت دا اقرار ہی نہیں کر رہا, تیری ان دے نال ہی بابا نیف یاری لگی ہوئی. ہاں
وہ تیرے محبوب دی نبوت دا اقرار نہیں کر رہے. لیکن ساڈے بابا جی فرماندے ہوندے سی بیلیو جن دے نال بھی رشتہ رکھنا ہے اللہ دے نبی دی وجہ تو رکھنا ہے. آپ اتھوں تک فرما دیندے سن. آپ فرماندے سی میں مولا حسن نو بھی کدی نہ مندا جے وہ کتے آقا پاک دا پتر نہ ہوندا. میں مولا حسین نو بھی کدی نہ مندا جے مدینے والے تاجدار دا پتر نہ ہوندا. فرمایا اسی اہل بیت نو منیا ہے تے او بھی نبی پاک دی وجہ تو منیا ہے. اگر اسی صحابہ کرام نو منیا ہے تے او بھی نبی پاک دی وجہ تو منیا ہے. فرمایا اسی جیڑا رشتہ رکھنا ہے نا او اللہ دے نبی دی وجہ تو اللہ دے نبی دی نسبت دی وجہ تو رکھنا ہے. کی ہے جیڑا نبوت دا اقرار نہیں کر رہا تیرے محبوب پاک صلی اللہ علیہ وسلم دی نبوت دا اقرار نہیں کر رہا تے میری جان اون دے نال رشتہ داری رکھنا اون دے نال بیٹھ کے یوسف صاحب اکثر ساڈا ایک عقیدہ پکا ہے آہے دل مننے تے سائیاں نہ بیٹھ کے کھا لو نہیں تے چھڑ دے. ایتھے دل مننے والی کیڑی گل ہے جدوں انہیں کلمہ ہی نہیں پڑھیا تیرے دین وچ داخل نہیں تیرے اسلام وچ داخل نہیں ہو. ہاں جی تو پھر کیویں کہنا ہے. اللہ کا قرآن ہے سورۃ توبہ اللہ فرمایا یا ایھا الذین آمنوا انما المشرکون نجس. فرمایا ایمان والے مشرکین نجس نے پلیت نے. مشرکین کنوں کیا جاتا ہے شرک دی یہ تعریف ہے جڑا اللہ دی ذات نال کسے نو شریک ٹھہرائے. ان دی ذات کی ہے وحدہ لا شریک کی ان دی ذات وحدہ لا شریک وہ گلا ہے لا شریک الا ان دا شریک کوئی نہیں. ان دا شریک کوئی نہیں. وقالت الیہود عزیر ابن اللہ. فرمایا جڑے یہودی نے وہ حضرت عزیر علیہ السلام نے اللہ دا پتر کہندے نے. وقالت المسیح ابن. فرمایا جڑے مسیح نے جڑے عیسائی نے وہ حضرت عیسیٰ علیہ السلام نے اللہ دا پتر کہندے نے. اللہ فرماتا لم یلد ولم یولد. نہ مینوں کسے نے جنیا ہے تے نہ میں کسے نے جنیا ہے. ولم یکن لہ کفوا احد. میں کلا میں کی ہاں کلا. تے یہ جڑے عیسائی نے یہ حضرت عیسیٰ علیہ السلام نے اللہ دا پتر کہہ رہے ہیں. اللہ فرما رہا لم یلد ولم یولد. ہاں جی تے لہذا بیلیو رشتہ ان دے نال رکھیا کرو. جڑا کل دا میرا درس ہے گا سی کہ بیٹھیا بھی ان دے کولو کرو نسبت بھی ان دی حاصل کرو اور یاری بھی ان دے نال رکھو کہ جتھوں فائدہ نصیب ہوئے کو تھوڑا بہتا دین نو فائدہ نصیب ہوئے. منیر 15-20 سال ہو گئے نے ایک بیلی نال ساڈی یاری لگی ہوئی ہے تے او سانو نماز تے نہیں لا سکیا یا اسی انہوں نماز تے نہیں لا سکے. یاری دا انداز تے یونس صاحب اے بھی چار بیلی رل کے بیٹھے ہون ادھروں رب دا حکم آوے باہ پھڑو چل سونیا بقایا گلاں بعد وچ پہلے رب دا فرض ادا کریے. ساڈا اتھ کی حال ہے یاری تے نہ ہوئی. پھر سرکار فرمایا یاری رکھو اللہ کے رسول دی رضا دی خاطر. ساڈا اتھے حال ہی کوئی نہیں. آقا علیہ السلام دے غلاموں بدلنا پائے گا اپنے آپ نے بدلنا پائے گا. جی ایک جیسے رہ گیا نا اللہ فرمایا میں تینوں اپنی عبادت واسطے تخلیق فرمایا. ہاں جی بابا جی سرکار فرماندے ہوندے سن بیلیو رزق دا وعدہ اور رب نے اپنے ذمے لیا ہے. وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ. فرمایا اللہ دی ذات تے بھروسہ رکھ یہی کافی ہے یہی کافی ہے. تو فرمایا انہیں رزق دا وعدہ لیا ہوا ہے کہ رزق دی پریشانی نہ کری. وَاللَّهُ خَيْرُ الرَّازِقِينَ. فرمایا تینوں میں رزق دینا ہے. سبحان اللہ. ہاں جی تے تیرے ذمہ وہ نکیل آیا ہے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. فرمایا میں تینوں زندگی اور موت دے درمیان ایک فرمایا ایک وقت دیتا ہے. اس وقت دے وچ فرمایا عبادت کر ریاضت کر. فرمایا مینوں راضی کر میرے حبیب نو راضی کر. تے دو حرفی گل ہے. رزق دا وعدہ انہیں کیتا ہے. اسی رب رسول دی ذات نو چھڈ کے جنہ رزق پیچھے بھج رہے ہیں. عمران رزق ساڈے تو 6 قدم اگے ہے. رزق ساڈے تو بولو سبحان اللہ کوئی گل سناواں تانوں. سبحان اللہ. رزق بڑا کیویں نصیب ہوندا ہے. ایک واقعہ بڑا کمال حضرت شیخ سعدی رحمۃ اللہ علیہ دا. آپ فرماندے بھی ایک نا محلے دے وچ مائی بڑھڑا رہندے سن. چگی انہوں نے پائی چاچا شریف چگی پائی انہوں نے. وہ فرماندے محلے والے نے نہ کو بابا نہیں انہوں نے کو 2 روٹیاں دے جانیاں 3 ٹائم انہوں نے کہنا لو جی کھاؤ. پھر جنانیاں مڑ جنانیاں ہوندیاں. انہیں ایک دن بابے نو آکھیا انہیں کہا سونے بڑی ہوگی مانگ کے کھا لی ہوں کما کے لیائے گا تے کھانی آ نہیں تے اے اپنی کلی سانب اسی چلے. بڑا پریشان دل چ دلیل آئی بھی چلو کچھ تو کچھ کرنا ہی ہے. کہندا چلو صبح نو کام تے جاواں گا. صبح ہوئی اپنی بیوی نو کہندا بھی اے لیا میرا سامان میں کام تے جاواں. انہیں کہا کہ
उन्हें कहा एक मुसल्ला दे दे, एक लोटा दे दे, तो तस्बीह भी दे दे, ऐ मेरा समान है, मैं काम ते जाऊँ। कहते यूनुस साहब ने मुसल्ला लिया, तस्बीह ली, लोटा लिया। लोटा होंदा जिन्ना वज़ू किया जाता है, हाँ जी, तांबे का, पित्तल का, सिल्वर का लोटा दहेज के अंदर दिता जाता सी धियां नूं कि लै पुत्र 5 वक्त के अंदर वज़ू करके नमाज पढ़ी। हुण बजाए लोटे दे एड्डी वड्डी एलसीडी दी जाती, लै आ जिहड़ा लित्तर जिहड़ा रिमोट आ अपने हाथ च फड़ी रख ते मौजा मार। हाँ जी, अल्लाह अकबर। फरमांदे भी वो चला गया जंगल के अंदर जाके यूसुफ साहब मुसल्ला डाया, सारी दिहाड़ी रब की इबादत की, जिक्र उजगार किया, रात को घर आया, बीवी पूछ रही हाँ भी दिहाड़ी लगी, मार्फत की गल है, दिहाड़ी लगी? उन्हें कहा बड़ी कमाल लगी। उन्हें कहा बड़ी कमाल दिहाड़ी लगी है। तो उन्हें क्या दिहाड़ी नहीं हो लिया? उन्हें कहा मालिक ने क्या कल लै जी। अगला दिन होया मुनीर तो फिर कहता लिया मेरा दे जुली बिस्तरा, मैं काम ते जाना है, काम ते टुर गया। फरमांदे फिर जाके सारी दिहाड़ी रब की इबादत की, शाम को घर आया, बीवी ने पूछा हाँ दिहाड़ी लगी है? उन्हें क्या कल नालों बहुत ही पक्की लगी है, कल नालों बहुत ही पक्की लग गई है। उन्हें क्या दिहाड़ी? उन्हें क्या मालिक ने कहा भी परसों कल लै नहीं, और दो दिन लंघ गए। अल्लाह अकबर। सुबह का वक्त होया तो कहता लिया मेरा जुली बिस्तरा, तो कहने लगी एक मेरी सुन ला, आज दिहाड़ी लैके आई ने तो घर ना बड़ी, हाँ लैके आई ने तो घर ना बड़ी। कहते सारी दिहाड़ी गया जाके ना फिर अल्लाह का जिक्र किया सारी दिहाड़ी, तो रोंदा रहा, कहता सोने मेरा तो इत्थों तक ही वाह चलता सी, मैं चला लिया, अगों लज्जा शर्मा रखनिया तेरा काम है। हाँ जी। फरमाते ने कि रात को घर आया तो कहता हुण बीवी नूं की आखांगा? कहते दरवाजे के बाहर मैं खड़ा ज़ारो कतार रो रहा भी हुण अपनी बीवी नूं की आखां। फरमाते उनकी बीवी बाहर आई तो कहन लगी आ मेरे सिर दे साइयां बाहर खड़ा की करदा है, अंदर आ जा, तेरा तो मालिक ही बड़ा चंगा है, तेरा तो मालिक ही बड़ा चंगा है। उन्हें क्या हो गए? उन्हें क्या आया वेख वेड़ा नहीं भरया पिया रिज़क दे नाल? उन्हें क्या मेरा मालिक आया सी? उन्हें क्या दोपहरे आया सी, बड़ा सोहना सी, बड़ा सोहना सी आया है, ते हर शै वो दे के गया है, ते एक तेरे वास्ते पैगाम दे के गया है भी रात नूं मेरे मजदूर नूं आखी भी मेरी मजदूरी विच कमी तू नहीं आउण देनी, रिज़क जाने ते मैं जाना, कमी तू नहीं आउण देनी ते रिज़क जाने ते तू दब के मजदूरी कर, तू अपना फर्ज अदा कर ते असी अपना फर्ज अदा कर। मैं नहीं वेख्या भी जेड़ा बंदा रब की बारगाह च आके झुक जाए भुखा मरिया हो, नहीं, उन्होंने पता है भी आके मेरी बारगाह च झुक गया है तो मैं इन्हूं देना है। अल्लाह फरमाया वमा लकुम मिन अल्लाह वमा लकुम मिन दूनिल्लाहि मिन वलिय्यिन वला नसीर। फरमाया मैं दोस्त भी बड़ा कमाल दा और मददगार भी बड़ा कमाल। आका अलैहिस्सलाम दे गुलामों जेड़ा वादा उन्हें कीता होया वो उनदे सुपुर्द करो, तो जेड़ा वादा उन्हें तेरे नाल लिया होया है वो तू अदा कर, तो रिज़क दे विच कमी नहीं आन लगी। तो किसी टाइम अगर घर दे विच फुरसत मिले ना, बल्कि फुरसत कढ़नी पैंदी है, वो थोड़ा बहुता टाइम कढ़ के ना तो चंद मिनट अल्लाह दी कलाम नूं सीने दे नाल लाया कर, इनू खोलिया कर, इनू खोल के अपने सीने नाल लाया कर। असी एक पीर होने के नाते कहने भी रब ने 30 पारे वाला तवीज़ तेन दे छड्या, इस तो वड्डा तवीज़ केड़ा है? वो इस तो वड्डा तवीज़ केड़ा है? हाँ जी, इनू पढ़। अल्लाह फरमाया सारा कुरान ही शिफा, जेड़ी आयत होंदी पढ़ के उन्हें फूक मार के पानी पी, अल्लाह मरज़ भी दूर कर देगा। लेकिन चीज़ है कि मकसद है खोलन दे नाल, की है बोलो की है मकसद है खोलन दे नाल। आका अलैहिस्सलाम दे गुलामों जेड़ी ज़िंदगी बच गई है ना, कोशिश यही करो कि अल्लाह रसूल दियां रज़ावां ते राज़ी रह के गुजार छड्डो। हाँ जी, उनके नाल गिले शिकवे नहीं जचदे। जो उन्हें हुक्म फरमाया भी आ बंदिया मेरी बारगाह च आके झुक जा, तो फल झुके हुए नूं लगदा है, आकड़े हुए नूं फल नहीं लगदा। आकड़े हुए नूं फल, आकड़े हुए नूं फल वो गल ना जिवें तुहानूं सुनाई सी भी एक बाबा नमाज नहीं सी पढ़दा, बाबा नहीं हर वक्त हुक्का छिकी रखना, उन्होंने बंदे कहना भी आया यार मसीते मरना भी एक दिन, उन्हें कहा यार तुहाडी कमरे पैना, जो पैना आपे साईं साहब लै लिया। वो कहते भी एक दिन पहले साफे च बैठा, लोग आख्या केड़ा तेरा उस्ताद है भी सोहना, केड़ी गिद्दड़ सिंगी उनके कोल, अही तेरे तरले लै मारे तू मसीते नहीं आया। उन्हें क्या सोहना जेड़ा पींदा सी वो मेरा हुक्का उस्ताद। हाँ उन्हें क्या हो के उन्हें क्या हुक्के दियां दो नाल ही आउंदियां, एक आकड़ी हुंदी एक थोड़ी झुकी हुंदी, जेड़ी आकड़ी हुंदी उनके सिर ते चिलम हुंदी अग दी। हाँ जी, तो जेड़ी झुकी हुंदी उनके विचों साह खिच्चीदा, मज़ा लईदा। हाँ जी, वो सुकून दिंदी है।
تے آکھیا میرا حکا ہی استاد ہے، میں میں بیٹھیا سوچیا ہے بھی بندے اج یہ آکڑیا رہا تے اس جہان بھی سر اتنے آ گئی، اگلے جہان بھی سر اتنے آ گئی، تو جے کتے جھک جائے گا تو اللہ کرم نوازی فرما دے۔ ہاں جی آقا علیہ السلام دے غلامو سرکار دی تعلیمات کو پڑھو، ہاں جی قرآن پاک پڑھو، قرآن پاک دا ترجمہ تفسیر پڑھو، انشاءاللہ اللہ رب العزت ساری مشکلات آسان فرما دے گا۔ اور میں بھی تواڈے واسطے دعاواں کردا رہنا، تسی میرے واسطے کردے رہیا کرو۔ ہاں جی اللہ رب العزت سب نو سلامت رکھے، اللہ رب العزت سارے بیلیاں دے کاروبار صحت عمر ایمان چ اللہ برکت عطا فرمائے۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا اللہم